اس آستے میں ہے اس آستے میں محفلاں سجاواں میں محفلاں سجاواں کدی تے سرکار آن گے اس آستے میں ہے اس آستے میں محفلاں سجاواں میں محفلاں سجاواں کدی تے سرکار آن گے روز راواں وچ ہے روز راواں وچ اکھیاں دی چھاواں میں اکھیاں دی چھاواں کدی تے سرکار آن گے اس آستے میں ہے اس آستے میں محفلاں سجاواں میں محفلاں سجاواں کدی تے سرکار آن گے روز راواں وچ ہے روز راواں وچ اکھیاں دی چھاواں میں اکھیاں دی چھاواں کدی تے سرکار آن گے اس آستے میں محفلاں سجاواں میں محفلاں سجاواں کدی تے سرکار آن گے روز راواں وچ ہے روز راواں وچ اکھیاں دی چھاواں میں اکھیاں دی چھاواں کدی تے سرکار آن گے پاک زہرا تے حسن حسین دا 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 سونے سونے واسطے میں پاواں واسطے میں پاواں کدی تے سرکار آن گے سونے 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 واسطے میں پاواں واسطے میں پاواں کدی تے سرکار آن گے کنڈی جد وی ہوا دے نال ہلدی میں شاہ صاحب ریاض الجنہ بابے صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے بیٹھ کے یقین کرو جدوں میں بہنا ایرکی پھر ماشاءاللہ کافی دیر افطاری میں کہہ لو کہ اتھے کیتی کافی دیر بیٹھے رہے تے میں اتھے بیٹھ کے سوچدا رہا کہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے فرمایا میں تو اڈیل آنا ہے تے 9 راتاں اب ستا ہی نہیں بس وہ باری چو ویکھ دے رہن دے سے کنڈی جد وی ہوا دے نال ہل دی کلی دل والی اسے ویلے کھل دی کلی دل والی اسے ویلے کھل دی رین ہر ویلے بوئے تے نگاواں بوئے تے نگاواں کدی تے سرکار آن گے رین ہر ویلے بوئے تے نگاواں بوئے تے نگاواں کدی تے سرکار آن گے رین ہر ویلے بوئے تے نگاواں بوئے تے نگاواں کدی تے سرکار آن گے رین ہر ویلے بوئے تے نگاواں بوئے تے نگاواں کدی تے سرکار آن گے رین ہر ویلے بوئے تے نگاواں بوئے تے نگاواں کدی تے سرکار آن گے اس آستے میں محفلاں سجاواں میں
فائنلی ریاض شہزاد صاحب لکھتے ہیں اللہ انہوں نے جنت نصیب کرے انہوں نے بڑے کلام لکھے نے میں بہت پڑھے نے لیکن اینڈ تے پتہ کی کہندے ایک اوہی کہہ سکتا ہے ریان بھائی یہ اوہی کہہ سکتا ہے جتے کرم ہو گیا ہو ولید نقشبندی صاحب جتے تے کرم ہو گیا ہوئے اوہی انج کہہ سکتا ہے اللہ پاک انہوں نے کروٹ جنت نصیب فرمائے کہندے نے شہزاد تیرے لکھانو جگا گئے او ویخ لے مدینے والے آ گئے او ویخ لے مدینے والے آ گئے شہزاد تیرے لکھانو جگا گئے او ویخ لے مدینے والے آ گئے او ویخ لے مدینے والے آ گئے تے ایسے لئے آردہ دیتے سرکار شہزاد تیرے لکھانو جگا گئے شہزاد تیرے لکھانو جگا گئے او ویخ لے مدینے والے آ گئے او ویخ لے مدینے والے آ گئے مدینے والے آ گئے مدینے والے آ گئے تو ایسے لئی پردہ سے پردہ سے دیتے سرکار یار جیسے آستے میں بھلا میں بھلا میں بھلا سجا دیتے سرکار